اگر حضور رسولہ چ کھڑے ہون تے پیغمبر انقلاب کانفرنس دا لفظ سمجھن واسطے انسان نو معراج النبی تو واقف ہونا بہت ضروری ہے۔ ہیٹلی اور پچھلی چیز اوپر آ جانا انہوں انقلاب کہندے ہیں۔ جویں بندے آندے نے یار وہ بندے ویکھن نوں تے تھوڑے لگدے سی پر انہاں ہیٹلی اتے لے آندی۔ اللہ نے پیغمبر انقلاب بنا کے مصطفیٰ نو بھیجیا۔ ہر نبی نے تبلیغ کی تھی، دل برداشتہ ہو کے بددعا دیتی، اپنے پتر تے بھی غالب نہیں آ سکے۔ لوط پیغمبر اپنی بیوی تے انقلاب نہیں لے آ سکے، نوح علیہ السلام پتر تے انقلاب نہیں لے آ سکے۔ مصطفیٰ نے جنہ کو پتھر کھا کے دعا دیتی، آج پوری طیف دی بستی اشہد ان محمد رسول اللہ نہ کوئی۔ پیغمبر انقلاب لفظ لکھنا کہنا اور پھر ادھر موضوع بیان کرنا۔ میرے دوستوں، میرے بزرگوں، پنجابی چ میں گل سمجھا دینا ہے کہ انقلاب کہندے کنوں نے جدو ہیٹلی اتے آ جائے۔ اللہ نے اپنے نبی نو ایسا انقلاب دے کے بھیجیا ہے کہ سونیا جدو تو غالب آ گیا، تیرے تو بعد نبی آنا ہی کوئی نہیں گا۔ تیری رسالت تو بعد کوئی اونچی رسالت نہیں ہوئے گی، تیری نبوت تو بعد کوئی اونچی نبوت نہیں ہوئے گی، تیرے بولن تو بعد کوئی اونچا بول نہیں ہوئے گا، تیرے چلن تو بعد اونچی چال نہیں ہوئے گی، تیرے بیٹھن تو بعد اونچی بیٹھک نہیں ہوئے گی، تیرے ویکھن تو بعد اونچی نظر نہیں ہوئے گی، تیرے بولن تو بعد اونچا قول نہیں ہوئے گا، تیرا فلک دے جانا اس تو بعد کوئی سیر نہیں ہوئے گا۔ اینو پیغمبر انقلاب کہندے۔ جے اقصہ چ جائے تو نبیاں تو اگے، جے رسولاں چ ہوئے تو رسولاں چ اگے، جے فرشتیاں چ جائے تو فرشتیاں تو اگے۔ کی نام سی چاند؟ رمضان میرا چاند، اسد، تایا دیت، تایا میرے کول آ نیڑے، ایتھے لیا کہے دی کرسی، ادھر لیا چوک کے جلدی کرو، تایا دی کرسی لیا ایتھے لاگے کرسی رہن دو، تے تسی آئی تایا ایتھے کول آوے میرے۔ جے نبیاں چ حضور نو ویکھو تے سب تو اونچے۔ کل میں کانے بازار چ زور والے کرنی ہے تقریر، تسی سارے اتھے پہنچنا، وارث تینوں حکم ہے 15-20 منڈے لے کے اتھے ہونا ہے، تینوں بھی حکم ہے سارے برگر پیزے چھڑ کے زور والے کانے بازار چوں، ٹھیک ہے؟ بالکل کانے مین بازار اندر زور تو بعد اتھے میرا درس ہے حاجی مبارک ماکھا مارکیٹ او دے ویچ، تو تسی سارے اتھے زور والے پہنچنا لازمن، حکمن کیا یہ وارث میں تھے، سارے اتھے پہنچنا۔ عمر تمہیں لازمی، سارے کام سویرے تیرے ختم، اتھے پہنچنا۔ اسد تمہیں اتھے پہنچنا لازمن، سویرے دکان تے لیٹ جانا، زور والے اتھے ہونا۔ تمہیں جڑی میں بات سمجھا رہے ہیں کہ انقلاب کہندے کنوں نے، کہ اللہ نے قرآن مجید چ فرمایا کہ ہر نبی دی شریعت محدود کیتی ہے تے تیری شریعت قیامت دیاں کندھاں تک کیتی ہے، اینو انقلاب کہندے نے۔ کوئی جٹ بندہ سی، وہ دی مولوی نے یاری لگ گئی، مولوی تے جٹ رل کے دعوت تے چلے گئے، تو پھر جٹاں دے جٹویڑ مسئلے ہوندے نے تے مولویاں دے مولویاں لے ہوندے نے ڈپٹی، تے جیڑے والے بڑا سونا حلوے دی پلیٹ بھری اتے دیسی گھیو دیاں ناب جی چنگیاں جناب لیپ ٹیپ کیتی، مولوی صاحب دے اگے پلیٹ آئی، جٹ دے اگے بھی کوئی سی، مولوی صاحب نے آکھا بھی انہوں کہے طریقے ہوئے تو یار دا دیسی کیوں میرے والا ہونا چاہیے۔ انہوں نے کہا سونے سجنا، جنت وچ 2 نہراں ہونیاں،
ते ओ इधरों तुरनियां ते इंज नूं वगदियां होनियां ने। उन्हें थाली च पाइयां उंगलां ते अपने वाल वेर लियां। वो घ्यो जिहड़ा उधर सी वो इधर आ गया, थोड़ा जिहा यार वाल बच गया। मौलवी ने आख्या ये भी इधर ले आना। उन्हें आख्या यार जन्नत च जड़ियां नहरां उहदे चार चफेरे हीरे यकूत नग लगे होणगे। उंगल घुमाई ते सारा घ्यो मौलवी अगे जट वेखे। आंदा मौलवी जी अपनी बाजू दा जनाब बटन खोल के ते मैं अज यार दे जलसे विच आया ते दसा पैगंबरे इनकलाब किवें हुंदा है। इंज बाजू लपेट के जट बंदा जटवैड़ जिमीदार बंदा है, बाजू बूजू तां करके आंदा मौलवी जी मसले ते मैनू आउंदे नहीं, पर मैं सुनिया है थाली दे विच हथ पा के हलवे दे थल्लेओं ते इंज करके मूदा मार के आंदा मौलवी जी सुनिया क़यामत नूं हेठली उत्ते आ जाएगी। मौलवी वेखे भी घ्यो ते सारा ये लै गया है। यानी तानू लफज समझाया है जेड़ी चीज़ बाद चो आके ऊपर आवे उन्हों इनकलाब कहते हैं, जेड़ी सारियां चीज़ों को दबा दे उन्हों की कहते हैं इनकलाब। अल्लाह ने अपने महबूब को पैगंबरे इनकलाब बनाया। वल्लाहु गालिबुन अला अमरिही वलाकिन्ना अक्सरन्नासि ला यअलमून। हर अमर ते गालिब अल्लाह दा हुक्म आंदा है। हुण जरा लफज सुनना है, इन्हें बैठे बेटा मोबाइल की लाइट बंद रख दे। मेरे यार ने रखे पैगंबरे इनकलाब मौजू सालाना इहदी कॉन्फ्रेंस अल्लाह बहार ला दे। तुसी जड़े मस्जिद च आए हो मैनू आंदे सी बंदे भी मुक गए तो मौलवी भी मुक गए। आ इफ्तिसाम मेरे आंदियां भी लगा सी, मैं वेख लिया भी ये मुकन वाली कौम नहीं है तो मसीत भी भरी पई है। फिर तो बाबे नूं इधर लै आ, इधर आता है इत्थे इत्थे मेरे को लिया, इधर इधर लिया पर पुत ताए नूं इत्थे पा चल सर साइड ते हो। आया ताया लव यू, इधर आ मेरा चंद, इत्थे लिया मेरे ताए नूं मेरे को। जेड़े वाले अर्ज करना चाह रहा मुसलमानों जदों इमाम आली मुकाम देना ना जान मानने वाले मेरे मदनी करीम आका दा कलमा पढ़ने वालों मैं दसा किवें इनकलाब आंदा है। अर्ज करता पे जरा सुनिया जे ते आंदे नाल कमली वाले महबूब नूं मानने वालों मेरे मदनी करीम आका दा कलमा पढ़ने वालों मक्का मुकरमा मैं सदके जावां उस शहर दी शान तो किड्डा सोना पाक हरम मियां जिदा हुंदा नी पत्थर गरम मियां उत्ते हो जांदे दिल नरम मियां पढ़ ला आवाज नहीं मेरे मतलब दी आन गवान वेखो जेड़े कलमे वाले ने बोलो बाकी ना नीला पढ़ो हक ला इलाहा। ताड़ी आवाज़ कलमे वाली कलमे वाले तो कोलियां ते बोलते हैं ते नबी चुप करावे बिलाल आंदा सोने हौली बोलिया ही नहीं जाता ते तुसी मस्जिद च बह के नहीं उच्ची बोले। मिल के पढ़ना प्यार ना हक ला इलाहा। नहीं नहीं जरा कलमे वारी बोलना सारे की आवाज़ उच्ची आवे बिलिया उच्ची पढ़ना हक ला इलाहा। जेड़े पासे बैठे ने सारे की आवाज़ मेरे तक आवे पास दीक सारे बोलो कुल्लो आवाज़ आवे ना चंद मेरा चंद मेरे चंद दा चंद है पास दीक मेरा चंद मेरे चंद दा चंद। ताया तेरा की ना ताया इस्माइल लव यू मेरा ताया ताया मेरा चंद ने मैनू प्यार है ताए ना ताए मेरे जिन्ने ने ना ताए मेरे प्यार ताया इस्माइल मेरे परदादे का नाम ही इस्माइल से। हाँ परदादे का नाम वेलो मैनू परदादे का भी नाम याद परनाने का भी मैनू याद। हाँ जी अपने याद रखा करो। दादियां दी जगह के उत्ते कोठियां पालियां जे तो उहदियां कबरां भी मिटा दित्तियां। ये दो पोतरे किड्डे रामखोर ने। हाँ
دادے دی جگہ تے کوٹھیاں پا لیاں کاراں خرید لیاں بیچ کے تے دی قبر تے اٹھی دی پھیرا بھی نہیں مارتے ہن مل کے پیار نہ پڑھنا حق لا الہ اجے بات نہیں مطلب دی حق لا الہ لا کڈا سونا پاک حرم میاں جدہ ہندہ نی پتھر گرم میاں ہوتے ہو جاندے دل نرم میاں پڑھ لا الہ عرض کرنا چاہ رہا مسلمانوں مکہ مکرمہ اِنَّ اَوَّلَ بَيْتٍ وُضِعَ لِلنَّاسِ لَلَّذِي بِبَكَّةَ مُبَارَكًا وَهُدًى لِلْعَالَمِينَ اللہ نے میرے نبی نو مکہ پتہ کرا دیتا عزیزاں نے تو امام عالی مقام دینا نا پاک نو ماننے والو میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والو میرے یار دا جلسہ لوندا تے میں ہونا کوئی نہیں سی طبیعت میری خراب ہے کل دی پر میں پھر بھی پہنچ گیا میں ذرا بات سمجھانا چاہ رہا سا احمد مجدوا تے میں ادھا گھنٹہ لیٹ کیوں آیا میں میرے ڈرائیور نے گڈی چلائی اینی چلائی بجائے چونگی اترن دے جا گجو مت اتریا تے اوتھوں 11 بجے ٹریفک کھول گئی ٹرکاں والی تے او دے مگر پھس گئے میں کہا واہ بھائی پنڈا پنڈوریا کنا کو پار ہونے کے ایک موڑ چگتی سی تیار میں سپیکر چ گیا تے 5 منٹ تاڑے کول آئے 10 چ تے ادھا گھنٹہ لگ گیا وہ میرا قصور نہیں میرے ڈرائیور دا قصور ہے وہ جا گجو متے اتریا مجھ ویچ کے کوڑی لئی دودھ پینوں گئی لے دے سٹنی پئی ہے بھی میں تیجی کیتی بھی گڑی تیج تڑا 140-50 تے تو او جا گجو متے اتر شکر ہے کہ دے رائیور نہیں اتریا جا جلسہ مڑ کے بیڑا بیٹھا ہونا سی اللہ اتو ہی مڑنا سی اللہ جاندہ ویرازنا جی گال بڑی وڈی ہے پر اللہ نے تائے نہ ملاقات کراؤنی اس والے سی اللہ تائے نو سان دو بچائے تائے نے سویٹر بڑا سونا پایا تائے سویٹر مینو دے دے ہاں سویٹر جان کوٹی تایا اپنے مطلب دی گل سنتا ہے یہ نہیں سننی ہوتا اللہ جاندہ گل بڑی وڈی گل سمجھانا چاہ رہا سا مکے دے اندر میرے نبی کریم دا ڈیرہ ہے ایک دن مکے والیاں نے ذرا سنیا جیتے آنن کسے بندے کلون خرید لے تے خریدن والا ابو جا لے انٹھا لے کے انہوں آندہ پیسے کروں لے آویں تے کروں لے آویں تے کروں لے آویں جدو بندہ پیسے لینا وے ابو جال کہندہ ہے پیسے کل نو لینا جی آجی عدیت صاحب جدو پھر جاوے تو انہیں کیا کل نو آئی جدو پھر جاوے انہیں کیا کل نو آویں یہ دیواری نہیں ہوندی لارے تے لارا جو ساڑی پرسوں نہیں ہوندی کہ ایک دا دینے ہوندے انہوں آکے بھی پائی پہ دے پرسوں آئی وہ پھر پرسوں آندہ وہ پرسوں آئی پھر آندے تو مگروں ہی نہیں لیندہ بھی تو دے دے آپ لائیو جنہ چکر تو کدے پہن دے انہوں نے کتھوں مگروں لینا کیا جی ہیں جی ہیں شیخ صاحب تے ان خیر دار دے دے ہی نہیں انہاں لکھیا نگد بڑے شوق سے دار اگلے چوک سے صحیح گل ہے پچھلے والے لکھے ہے ہاں ادھار ایک جنگ ہے اسی لیے بند ہے کہیں لکھیا ادھار تبدیلی ان تک بند ہے نہ انہیں جانا ہی دار دینا کہیں لکھیا ادھار شیخ رشید دی شادی تک بند ہے بھی نہ دا بیاہ ہوئے تو نہ دار دے سچی گل اللہ وہ کہنے لگا پرسوں آئی ایک دن جناب جی جنہیں لینے ان چلے جاندہ ہے ہر ایک دا بوا کھڑکوندہ ہے جا کے مکے دے چودھری نو کہندہ ہے یار ایتھے ایک ابو جار رہندہ ہے چودھری تے او میرے پیسے نہیں دیندہ تے او جڑے بندے ہی نا مکے دے چودھری انہوں آندے نے وہ بڑا ڈاکو ہے اسی چھوٹے ڈاکو پھاس تو پیڑی جگہ گیا ہے تو انہوں نے شرارت کی تھی انہوں نے آکھیا بھی آج نبی پاک دے کولے نو کالنے ہیں تو سانو پتہ ہے محمد مصطفیٰ نے کدی کسے نو بوئے تو موڑے آنی گا
تو انہوں نے یہ بھی پتا سی بھی ابو جال دی نبی نہ دشمنی ہے، مصطفیٰ دی کسی نہ کوئی دشمنی نہیں سی. تسی لفظ نہیں سمجھے. ابو جال دی حضور نال دشمنی ہے پر مصطفیٰ دی کسی نال دشمنی. انہوں نے شرارت کی تھی. شرارتی بندے جڑے ہوندے نا وہ کوئی نہ کوئی لوتی چھیڑی رکھ دے، کوئی نہ کوئی گل چھیڑی رکھ دے بھی بندے لڑائی پئی رہے. اج میں مولویوں کو مہینے کو بعد پھر چوب اٹھتی ہے، دو بعد اٹھتی ہے، کوئی او دے خلاف لگ پیندا، کوئی پر لوکی اندر لگے رہو تہاڈا کام ہی یہو جہا ہی اپنے کمے لگے. ہاں تایا سچی گل کر کے تائے دا تجربہ ہے نا. تا تیرے نال بھی تائی کدی لڑی سی کہ نہیں؟ ہاں کوئی نہیں. اللہ کسی نال بھی نہ لڑائے. کہو آمین. جڑے والے عرض کرنا چاہ رہے ہیں گل سمجھانا چاہنا میں انہوں نے شرارت سجی. انہوں نے کیا مدینے والے لڑاواں گے ابو جال نال کیونکہ محمد مصطفیٰ دے بوئے تے کالنے آ کے تینوں پیسے لے کے دے سکدا تے ایک بندہ لے کے دے سکدا ہی پیسے لے کے دے سکدا تے آمنہ دلال و توہا دے مکڑے والا واللیل دیاں زلفاں والا ماں داغ دے کاجر والا عالم نشہ دے سینے والا حلیمہ دا راج دلارا احمد مجتبہ محمد مصطفیٰ ابو بے رب المشرقین و رب المغربین جد الحسنی والحسین مولانا مولا سکلین ابی القاسم محمد ابن عبداللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. تو قربان جاؤں عزیزان من جدو امام عالی مقام حسنین دے نانا جاندہ کلمہ پڑھنے والا میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والا انہوں نے کلیا کہ نبی دے بوئے تے جاؤ وہ کسے نو موڑدا نہیں. وہ نبیوں میں رحمت لقب پانے والا پڑھو. وہ نبیوں میں رحمت لقب پانے والا. لبی آن گوانو ایک جنہوں حضور دی نات نہ پیارے نہ اکرہ سارے پڑھ لو. وہ نبیوں میں رحمت لقب پانے والا. اچھا یار سارے نات پڑھو گے نا حضور دی جے تسی پڑھنا تو میں بولنا ہے نہیں تو میری تے حاضری لگ گئی ہے. ہاں جی جلسہ میرا بگانا کوئی نہیں. ایتھوں نہ ملن گے میں آؤ تو برگر لے آواں گا. میرا اپنا جلسہ ہے. ذرا پڑھ لو مل کے. وہ نبیوں میں رحمت لقب پانے. اچھا جڑا حضور نو رحمت ماندا نا نبی دا غلام ایک نہ ساری مسجد چواز ماں تے توتے زور نہ لاؤنی جے تے ڈبے والا میں کہندے کچھ نہیں گا سارے پڑھنا ہے. پتہ لگے انہاں بھیجیا کدے وال جنوں انہاں نو یقین سی ماندے نہیں سی پر یقین سی. وہ نبیوں میں رحمت لقب پانے. ڈپٹی سلامت ذرا اچھی پڑھنا ذرا کانے تو آیا تو ٹھنڈ پہ جائے. وہ اس بارس یار اچھی پڑھنا پیار نال. وہ نبیوں میں رحمت لقب پانے. اچھا یار جے تسی نال پڑھ لو گے نات کاٹا تو نہیں نا کوئی پہندا تے تانوں اینے بندے بیٹھے تاڑی تے آواز مسجد گونجنی چاہیے سی. ایڈی سونی مسجد ہے. میرا مل کے ڈاکٹر صاحب نہیں آئے. ڈاکٹر صاحب نو اللہ عمر چ برکت پائے. ڈاکٹر صاحب ذرا تسی بھی آج پڑھ لو یار ساؤنڈ نو کی بنے ہے. اوہ میرا چان میری من ذرا مل کے لے بھی آواز اکو جی لے بھی جے تسی بولنا ہے نا تے میں بولنا نہیں تے میں گل ایتھے کلوز کر دینی. وہ نبیوں میں رحمت لقب پانے والا. میرے مطلب نہ نات پڑھو گے تو چاس آنی ہے نہیں تو کوڑا رونا لو چوپ چنگی آن گوان ویکھو. وہ نبیوں میں رحمت لقب پانے والا. مرادیں غریبوں کی بھر لانے والا. اے جڑا اگلا شعر پڑھنا ہر ایک نے پڑھنا ہے. انہاں مشرکان بھی پتا سی کہ محمد کام آندا ہے کدے. وہ اپنے پرائے کا غم کھانے والا. پڑھو. وہ اپنے پرائے کا غم کھانے والا. حیدری پڑھ لا مر جائے تو پڑھتا نہیں گا. مولوی بن گیا تو پڑھتا نہیں. اونچی پڑھ. اللہ کرے جے تو نہ پڑھے ہور سوکھ جائے ہریا ہو جائے گا انہوں مولوی تو بنو.
یہ حیدری میرا چان نے اللہ انہوں ہور مولوی بناوے سانو خوشی ہوندی ہے بچے مولوی بنن ساڑھے آن تک کام تے چلائی رکھ دے ہیں کیوں جی اللہ انہوں عمر چ برکت پائے نبی صاحب نے حضور دی نات پڑھنی آن گوان ویکھو کو چپ نہ رہے اللہ جاندہ مر جانا منا منہ مٹی قبر تے پا گیا اگلیا کہنا ہو گیا کسی طرح نال نہیں جانا قبر چلا رسول دا پیار کام آنا چلیا کنہ لی بولنا جنہ تیرے واسطے نہیں بولنا میرے نبی واسطے بولیا کرے میرا نبی تیرے واسطے او دو بولے گا جدو قیامت نو تیرے واسطے کوئی نہیں بولے گا ہنتے بولو گے مل کے سارے آنا وہ اپنے پرائے کا غم کھانے والا وہ نبیوں میں رحمت لقب جڑولے کملی والے محبوب دی عظمت تو قربان جاؤں انہاں کیا تینوں پیسے لے کے دے سکتا ہے تے ایک ہی دے سکتا ہے انہاں کیا کیڑا کہن لگے کملی والا آمنہ دلالی عبداللہ دا چانی عبدالمطلب دا مکھنی عبداللہ دا چانی عبدالمطلب دا مکھنی جن والے کملی والے محبوب دے بارے کہیں دے لیں او دے بوئے تے گیا کدی مڑیا نہیں کیونکہ انہوں لالچ بھی کوئی نہیں جیڑا نال آکے میرے نہ چل اسے والے ٹور پہندائی کیونکہ انہوں دنیا دی لوڑ نہیں کملی والے محبوب دے دروازے تے پیجے آویں جن والے مازاق دے کاجل والے محبوب دے دروازے تے آیا آن کے آدھا سونیوں اچھی کبھا سبحان اللہ وارس میں پکھالا جانیاں نے میرا چان بڑی دیر بعد آئے وارس ہی نہ آیا نا کہ بابر ہاں بابر چوک تے وارس نہ آئے جیڑے والے کملی والے محبوب نو ماننے والوں حضور دا دروازہ کھڑکایا آواز آئی امانتا تسی کون جے کہندے نے سونیا مکے دے چودھریاں نے کیا ہے ابو جال کو پیسے اسی لے کے دے نہیں سکدے ایک چودھری 10 اسی دینے آ تے لے کے تینوں ہو دے دے گا وچوں مٹھیائی بھی نہیں رکھے گا پیسے بھی لے کے دوے گا پورے ہی دوے گا تے کول بھی نہیں رکھو تو وچوں چاہ پانی بھی نہیں لوے گا ساڑھے ورگا مولوی ہوں دا آدھا مسیطے لا داں گے تینوں دے داں گے پر مصطفیٰ سی نا صدقے جاواں یار عمر یزدانی میرا چان آج کدے جیلا ہوئے تیرے میں نعرے مرواواں تو چاروں دے کولوں اے عمران اللہ جانتا ہوئے گل بڑی وڈی ایمان تازہ ہوئے اللہ راضی ہوئے کملی والے محبوب دے ماننے والوں میرا یار ہے میرا چانے اللہ عمر چے برکت فرمائے بیٹا توجہ میرے وال امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں میرے وال نظر ملا کے میرا چان میری مانرہ گل سنوالی آن کے کہندہ سونیاں مکے دے چودھریاں نے کیا ہے مدینے والا پیسے لے کے دے سکتا ہے نبی کریم سمجھ گئے کیتیوں نہ شرارت ہے اللہ نے کیا سونیا چل تو پہ تے اج عزت میں رکھ لواں گا چپ کر جا گال سون میرا چان بیجا بھائی تھلے آئی تھے بیگ میرے ایتھے آ جا ایتھے بیگ یہ جیلا یہ بھی ہے بے ایتھے بیج ایتھے بس ایتھے بس چا بیجا بیجا اللہ جاندہ ہے بچہ بڑا نیک درویش بچہ ہے اللہ عمر چ برکت فرمائے جڑے والے کملی والے محبوب نو ماننے والوں کملی والے نے بیخ لیا کیتی ہونا شرارت کبھی نبی پاک دی کو ابو جال نہ کوئی یاری ہے گی سے وہ تے ملدہ ہی نہیں سے حضور دے خلاف سے تے ابو جال دا کارپلا کتے سی کھانے کعبے دا سنو صفا پاڑی تے ایدر مروا میرا چان پلٹ رہندے وہ یہ بھی جیلا ہے رہندے آہو میں سے آتے ہے
میرے توجہ لہر چے اچھا بھائی صفا تے مروہ پہاڑی تے مروہ دے سامنے حضور دی پیدائش گاہ تے کھبے پاسے ابو جال دا گھر ہے او دے گھر نو کہندے بھی گند نے اوتھے لیٹرین ہے ابو جال دے گھر چ لیٹرین ہے ابو جال خود بھی گندے او دا گھر بھی گندے او دے وچ حاجی کردے بھی گندے اچھی کہنا ہے ابو جال خود بھی جڑا نہ بولے وہ بھی گندے ابو جال خود بھی اچھی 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 ابو جال خود بھی جڑا نہ بولے وہ بھی گندے ابو جال خود بھی او دا گھر بھی وہ نہ بولو ہے میں تانوں بلا لینا پکے ہو لو ابو جال دا گھر بھی او دے وچ حاجی کردے بھی ہیں تے قیامت تک رہنا بھی انہیں گندے کیوں تسی آکھو گے کعبے دے گوانڈ ہے اللہ نے کیا سونے جڑا تینوں نہیں جاندا میں انہوں نہیں جاندا کعبے دے گوانڈ ریات تمہیں دا پھر باؤ میں نے یاد آگے نال کسنگی ہو یارا سنگی نہ کریے اتے کلو لاج نہ لائے پاوے موتیاں چگ چگائیے کھارے خو مٹھے نہ بہو پاوے سیا منے گڑ پائیے تمہیں کدی اتربو پاوے مکیوں پھیرے لے آئے مکہ گیا گل مکدی نائی جے دلوں نہ گل مکائے آج ساؤنڈر نے 100 روپیہ نام دینا پر میرے ہاں چو نہیں اپنے ہاں چو ساؤنڈر نے تے آج قسمیں تساں کرتی ہیں ساؤنڈ چلاؤں لامے لا دیتے ہیں گجر کلونی والے لامے لاتے ہیں وہ تو پتہ نہیں اتھے کی ہویا سی اتھے تیرا ہی سی ہیں مینو نہیں مینو اللہ جاندہ میں پیتا ہی نہیں سی میں نہیں سی پیتا جیڑے والے گل سمجھانا چاہنا میں اللہ میرے چاند نے کیا جی 100 دی بجائے 1000 روپیہ ساؤنڈ دا نام انہوں 100 ہی جانا 900 میرا ہے گل 100 دی ہوئی ہے ہاں جی انہوں 100 ہی جانا کیونکہ 900 دی گل نہیں ہوئی 100 دی ہوئی ہاں جی میرا چانے میرا مکھن میری ملائی اللہ عمر چ برکت فرمائے لے عمر کور رکھی جان لگے صاحبوں اللہ جاندہ گل بڑی وڈی ایمان تازہ ہوئے اللہ راضی ہوئے میری یہ بہنیں تمہیں دھیان نہ سن لاؤ میرے ویرہ تمہیں دھیان نہ سن لاؤ جڑ والے جناب جی سن لو دھیان نہ کملی والے نے فرمایا اے نہیں کیا میرا جانو نہیں اے بھی نہیں کیا میں انہوں جاندہ نہیں اے بھی نہیں کیا میں اودے کل جانا نہیں اے بھی نہیں کیا میرا ادنا سوت نہیں اے بھی نہیں کیا میری ادنر بندی نہیں ارادے جن کے پختہ ہوں نظر جن کی خدا پر ہو تلاتم خیز موجوں سے وہ گھبرایا نہیں کرتے تم دیئے بات مخالف سے نہ گھبرائے کعب یہ تو چلتی ہے تجھے اونچا اڑانے کے لیے فنوس بن کر جس کی حفاظت ہوا کرے وہ شمع کیا بجھے جیسے روشن خدا کرے مدعی لکھ برا چاہے تو کیا ہوتا ہے وہی ہوتا ہے جو منظور ہے اچھا بھی ساڑھے تعلق ہونا کسے نہ تھوڑی جی کو کام
डबल ना हो, मिक्सर ना हो। तो साढ़े तलक होण भी ना किसी ने, तो कोई बेली आके ना जी तुहाडा फलाना अफसर बेली है, तो ये पता कि कहते वो नहीं यार अजकल मेरा वो बोल चाल बंद है। क्यों जी कहते ना कि कौन किसी के काम आता। मुश्किल पई तो अखां खुलियां में पुलसी यार बड़े ने, ये भुल्लां ही होंदियां। तुहाडे फेसबुक ते किन्ने फ्रेंड ने? 5000। तो किन्ने मुश्किल ते पहुँचते हैं जेड़े तुहाडी मुश्किल ते पहुँचे वो फ्रेंड। जी मैनू इन्ने लायक मिल गए, जी मैनू इन्ने लायक मिल गए, जी मैनू इन्ने लायक। किने जिन्हें लायक किया उन्होंने नहीं पता है कौन है, जिहड़ा लायक होया है उन्होंने नहीं पता है कौन। मसनूई लायक है ना। चलिया लायक असल हो ही, तेरी भैन आके आई लायक यू भाई, तेरी माँ आके आई लायक यू बेटा, तेरा चाचा आके आई लायक यू भतीजा, तेरी मामी आके आई लायक यू भांजा। मैं अपने भांजे को लायक कर। चलिया घर वाले तेनू दूजी बार सालन नहीं देंदे, तू आना 5000 मैनू लायक लभ गया। सच्ची गल भी रिश्तेदार तेनू लायक नहीं करते, भरा तेनू लायक नहीं करते, भैन तेनू लायक नहीं करदियां, ते आना मेरी तस्वीर नू 5000 लायक लभा। अच्छा फिर देखो मोबाइल ते बह के गल्लां करनगे अमरीका, ते जिहड़े कोल बैठे ने वो दूर हो गए, जिहड़े दूर बैठे ने वो नेड़े हो। चलिया गल करन दी चस्ती उदों आउंदी है जदों तू अपनिआं दी पहचान कर लवे। जिहड़े तेरे कोल ने काम ते उन्हां आउणा, असीं उन्हां नूं दूर कर दिता। उच्ची बोलो उन्हां नूं। थोड़ा जिहा मेरे कोल आउंदे मेरा चन्न अगे आ, बोसकी सूट मेरा चन्न सारे अगे आओ, मेरी मन होर अगे आओ, वो ताया तुसीं भी अगे आओ, थोड़े जे होर अगे आओ, छाल मार यार छाल मार, थोड़ा जिहा गांव अगे आना मेरे यार सारे आओ, पिछले आओ भी तुसीं भी थोड़े गांव जाओ। ये सारे मेरे चन्न ने, मैं कोल कोल बुलाउना है, गल समझ आउंदी छेती। अच्छा भी कमली वाले महबूब ने वो काम वास्ते कोई बहाना लाया, यार वो जेड़ा अपना छड़ के तेरा सवारन जाए। कमली वाले ने एक यार नूं कहा सी ना, सदीक चल चलीए, ये नहीं क्या सोने किथे, जे किथे कहंदा ते सदीक नहीं सी असीं, जे कहंदा सोने घरों पुछ लवां फिर भी यारी नहीं सी, जे कहंदा सोने सवेरे चलांगे फिर भी यारी नहीं। कमली वाले ने फरमाया क्या सदीक चल, ते यार ने क्या सोने चलो। ये भी नहीं पूछा किथे, ये भी नहीं क्या भांडे रख ला, ये भी नहीं क्या पैसे सामभ ला, ये भी नहीं। क्यों? यार कहंदे ही उन्होंने है जेड़ा यार दी हाँ च हाँ मिलाई जावे। साढ़े इत्थे यार गल्लां बड़ियां करनगे, मैं तुहाडा यार हाँ जी, मैं वारी जावां, मैं सदके जावां, तुहाडे नाल बह के पिज़्ज़ा खाण नूं जी करदा है, अपना तुहाडे नाल बह के जनाबे वाला बर्गर खाण नूं जी करदा है। तो जो यार फोन करे ना, तेरी भरजाई बीमार यार मोटरसाइकिल लैके आवी, आप हस्पताल जाना, यार मैं आप जनाजा पढ़ना है वहाँ, वो कदा यार। अल्लाह जानदा अल्लाह सुनिया जे ध्यान ना कमली वाले महबूब नूं मानने वालों अजीज़ां ने मन, जदों इमाम आली मुकाम दे नाना जानदा कलमा पढ़ने वालों, मेरे मदनी करीम आका नूं मानने वालों, इमाम लंबिया दा कलमा पढ़ने वालों, कमली वाले ने फरमाया मेरे चन्ना जे मेरे जाया तेरा रांझा राजी हुंदा है ते चल मैं रांझा राजी कर लेना है, जे मेरे जाया तेरा काम बन जावे ते होर की चाहिदा वे। कमली वाला महबूब नाल चल पिया वे। अल्लाह जानदा जेड़े चलते जा रहे ने ते जिन्हां भेजिया उन्हां आख्या तमाशा वेखांगे, बह के की बनेगा, अज बूहे ते भेज दिता है। कमली वाला महबूब जा रहा वे, जिहड़े अबू जाल दा दरवाजा खड़काया वे, कमली वाले महबूब ने दस्तखत दी है, अंदर आवाज आई है कौन है, मानता तुसी कौन है। कमली वाले ने ये नहीं किया मैं आवाज बदला, ये नहीं किया मैं ना बदला, कमली वाले ने फरमाया आना मुहम्मद
صلی اللہ علیہ وسلم میرے نبی نے فرمایا میں آمنہ دا جایا ہوں عبداللہ دا چان نہیں عبد المطلب دا پتر ہوں میں عبداللہ دا چاننا ہوں میرے دادا عبد المطلب نے میرا نام محمد رسول اللہ جلے دروازہ کھولیا ہوں چاہیدہ تے ایسی لڑائی شروع ہو جاندی ابو جال ویکھدا مصطفیٰ دا چہرہ تو اجوے میرا محبوب نہیں ڈٹھا تے جنوں ویکھیا چانے شرم آوے جے کھولے او والی سلبان دے وے تے راہی راہ پل جاوے توبہ ایڈا حسن مہیدہ تے جدی چال نہ چلی جاوے مکھڑا مصطفیٰ دا ویکھیا نا ہنو ابو جہل مصطفیٰ نو ویکھ کے تے پسینہ لے پیا تے جی میں غلام نہیں بول دے نبی پاک نے فرمایا میری امت دا فرعون جی نے ویکھنا ابو جہل نو ویکھ کے ادھے چ آکڑ بڑی پر جدو رب آکڑ پنن تے آوے راتی ستی بادشاہ زادی دن چڑھیا ہو فقیر گئی کیا ہوئی میرے ٹروزر چاند کدھر چلے گئے ہیں میسج آ گیا ہے میسج آ گیا میں لگتا تائیں تینوں ہوش نہیں ہوتی ہے بیٹھ جا کڑی مولوی سننا آ گیا تو بہ جا باہر جا کے بھی کہڑے آپ چرخے قطرے نے اتنے بھی کتیا واگ موبائل دیا کر جا کتے دے اتنے چڑھنا صحیح گل اب منڈے گلاں گل کرتے ہیں جا کتے دے اتنے چڑھ دے صحیح گل ہے آدھا وہ چیکا مار دے وہ کتیاں دے اتنے چڑھن والوں چنگا بندہ اللہ رسول دی گل سنتا رہے نہ میرے بچوں مسجد چاہ جا کرو نا تے گل بہ کے سنیا کرو گل حضور دے ویڑے دی میں کدوں دا لگا تے میں اج گل لین تے چلا رہا میں گل حضور وال لے کے جا رہے میں دسن دیا کہ انقلاب آوندا کیویں ذرا گل سنیا جے انقلاب آوندا ہے کردار نال اونچی بولو کیا آوندا ہے کردار نہ بھی توجہ بھی بچے کردار نہ انقلاب ہوتا آکو مچ بھی انقلاب آ جانا سی پر انہیں پرانی لید لود کٹھی کر کے کام چلایا تو قادنی انقلاب آیا جے کوئی نوے ہوندے تو انقلاب آ جانا سی نوے نہیں سی وہ پرانے کٹھے کر کے صرف اتنے سٹیکر ہی لایا ہے وہ بولو دے رہی قیمت ہی صرف بدلی ہے باقی سارا کچھ ہی ہوا سنے آجے مران میرا چان ذرا گل بڑی وڈی سی جیڑے والے مصطفیٰ دے یار نال نے انہیں کلمہ نہیں پڑھیا جنہوں لے کے گئے جدے پیسے دوانے تے جنہ بھیجیا ہے انہاں بھی نہیں پڑھیا جدے کول گئے نے انہیں بھی نہیں پڑھیا تے گئے نے وہ جدو حضور نو ویکھدا ہے نا تے کہندا جی حکم ہوئے کی کیا حکم ہوئے ہن انج بولیا جی میں غلام بول دے ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے مل کے قربان جڑا نہ بولے بے ایمان قربان زمانہ ہے ٹھنڈ پا دو قربان
اللہ دی قسمیں تسی یہ لفظ کیوں نہیں بول دے پہ میں تانوں پڑھاؤنا النبی اولا بالمؤمنین من انفسہم اپنی جان تو ود نبی نو عزیز منو تے پھر مومن جے یہ لفظ میں کہنا منڈے مار دینے زہر کھا کے چوہے مار گولیاں کا کے کڑیاں مگر پھر برادری نہ نہیں رہندی چلیا مرنا ہی تے بولنا ہی تے کملی والے واسطے مار غازی علم و دین 90 سال پہلو مریا ہی تے رب نے اج تک نہ زندہ رکھیا ہی مریا کملی والے ہی مریا کملی والے واسطے ہی اللہ نے غازی بھی بناتا تے شہید بھی بنا دیتا جڑا حضور واسطے مردہ اللہ دا مرنا بھی زندہ بنا دیتا ہے میں خبردار انہوں مردہ نہ آکے آجے میرے یار تو جوانی لٹا کے گیا تے ایتھے میں آپ کی خاطر چوہے مر گولی کھا لوں گا نہر میں ڈوب جاؤں گا میں رہ نہیں سکتا بلیٹ مار لوں گا وہاں دی مر جا میں نو اور لب جو چلیا ماں تیری نو تیرے ورگا نہیں لبنا نہ کریا کرو انج دے کام میرے پترو ناصر مدنی تانو روز سمجھاؤندا ہے بچو سیدھے ہو جو جوانی ایک دن ہی ہوندی تے 4 دن پیڑ دے لے لیتے بھی آ جائے قسمیں مینوں تے بڑی چس آ رہی ہے کہ حضور دی زندگی کتنی نمونہ سی کہ دشمن بھی بوئے تے چل کے آوے تے بہانہ نہیں سی لاؤندے کہندے چل میرے جائیں تیرا کم ہو جائے تے اور کی چاہیے یہ تے ہی سکے پراواں دے کم نہیں جاندے سکیاں بھیناں دے کم نہیں جاندے سکے عزیزاں دے کم نہیں جاندے تے آ عمر تو بعد میرے گھر دا پیتی کوئی نہیں عمر میرے گھر اج دو مسئلہ بنیا ہے نا تے مہماناں نو یہی پانی پونی پیندا سی اینو پوچھو میں پورے خاندان دے کم کری ہونا جیڑا ہوندا میرے ال جڑا میں کدی نہیں کسی نو کہا میں نہیں کرنا رب نے مینوں اس قابل بنا دیتا تے میں انکار کو کرا مصطفیٰ کم جاندے سی میں کیڑی باغ دی مولی سبحان اللہ جیڑا ہوندا میرا کوئی بھی عزیز رشتہ دار کہندا جی آ کام میں ہو جائے گا آ کام ہو جائے گا آ کام ہو جائے گا بندے کو نام ہی نہ ہونا وہ کہہ دوے ہو جائے گا اللہ ثانیہ پیدا کر دیتا ہے جواب نہیں دینا چاہیے کہے بھائی جنہیں جو گویا میں کراں ساڑھے اتنے جناب نام ہی کرنا ہوئے نہیں ہو جائے گا جے ہو گیا تو تکا نہیں دے تیر ہی سے کیا جی اللہ جاندارہ گل سمجھانا چاہنا کملی والے محبوب جڑے دعا دا مکڑا لے کے کڑے مل کے سب دی آواز کو جی نکلے ایک میں نہیں ان پر قربان قسم چس آگئی ہے سارے دی آواز آئے قربان اصل پر مل کے قربان زمانہ ہزار تاڑی امانتے اے یتیم خانے دی مان تو مرتے نو نہیں لگ دے یتیمہ دا مال ہے عمران دا مینو پڑھاؤ اے اسد نے دیتے نے تاڑی امانتے اتھے لگ جان گے یتیم خانے تے سب دی آواز آوے ایک میں ہی نہیں ان پر قربان ہے وہ زہرا کا بابا ہے حسنین کا ہے وہ رب دو عالم کا محبوب یگانا ہے محبوب یگانا ہے مل کے کہ نہیں ان پر قربان اللہ جاندہ ہے جدو سرکار سامنے کھڑے تے ابو جال بھائی مانندہ ہے جی حضور حکم ہوئے جڑے شرارتی سی نا ویندے پیسے کہندے دے کام ہی الٹ گیا نبی پان فرمایا دے پیسے دینے کہندہ جی سونیاں دینے اور میں کدوں دینے جی سونیاں تسی ٹھہرو میں ہونے ہی دینے اندر گیا پہلے آکے اندر لو جناب اور کوئی حکم ہوئے تے میں آدھر میں کہا سوچدہ ہونا جی نبی پاک ادھر کہندے نا کلمہ پڑھو نے کلمہ بھی پڑھ لینا مگر ختم اللہ علی قلوبہم اللہ نے مورا لائیاں سی اللہ نے مورا لائی تمہیں دا تمہیں ہی ہونے رہنا سی آکڑیا سی نا اچھا نبی پاک پہد وہ دے کل پھڑے انہوں کہندے تُنہیں پھڑ لا ساڑھے برگا ہوندہ جاندہ ڈیرے آیا اتھو لائے جی اچھی بولو کیا جی
ہر بے نیاز دا قرآن اندہ لقد قال لکم فی رسول اللہ اسوۃ حسنہ موقع ٹائم جو نہ جانے خطیب کا دائے جیڑا مرض نہ دسے او طبیب کا دائے جیڑا دلا چینا وسے او حبیب کا دائے اچھی بولو ہائے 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 وہ جڑے ویکھدا سی نا بھی آج لڑائی ہوئے گی دور دور کتے و مالکان پوانا چاہتے جے ہاں توجہ گل وہ جڑے کتے سی نا وہ لڑانا چاہتے سی تیاں دی گھاٹا ہوئے گا اللہ نے کہا گھاٹ والے دن میں اپنے نبی نو پیدا ہی نہیں کیتا وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ جیڑی کڑی سونے دی واتی جائے گی میں شان بتاؤں جاواں گا کیونکہ بنایا پیغمبر انقلاب ہے اچھی بولو بنایا پیغمبر انقلاب ہے اچھا بھی اس تو بڑا کیا انقلاب سناواں کہ ابو جال دے بوئے تو نیاں لے کے نبی آ جاوے انقلاب نہیں اچھی بولو کہ دشمن دے بوئے تے اکو پھیرے چے پیسے لے کے نبی واپس آوے تے پیسے بھی نہ لے آوے تے دے کے انہوں جائے حملی والے نے فرمایا جیڑے والے پیسے لے لا تے آپ فرمان دینے تیرا کر ایدری تے جاندہ کیوں نہیں آندہ سونیا انہاں کے آسی لے کے سانو دس کے جاوی شرارت کیتی سی نا جی میں ایسی کسی نوانے مل گئے تو کنڈی کھڑکا کے میں بھی دس کے جائیں کہیں دینے نا بولو اچھی بولو جی تین بھی 100 مل گئے تو میں دس کے جائیں گے میرا چان نے اللہ عمر چے برکت فرمائے گل بڑی وڈی سنیا جے تے آن دینا جلے کملی والے محبوب نو ماننے والو میرا چان جنہیں بیٹھے جے سنیا جے تے آن کیا منظر ہوئے گا کیسا سما ہوئے گا وہ جا کے آندہ چودریو چان چڑھ گیا جے اچھی بولو چان انہیں کہا کی چان چڑھے آئے کہیں دینے جدے وال پیجے آسی انہیں پیسے لے کے دے دیتے جے کہیں دے جا کم کر جا کے جا کم کر جا کے چل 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 پا جائے تو چل پا جاؤ وہ چھڑ کے آیا تے کہا ابو جال دے بوئے تے آدھے نے ابو جال لاؤ تو آج کی جی جی کردا سا پیسے دیتے ہی اسا تے انج کلیا سی کہنا تاڑی خاطر مار جاندہ تو اٹھا میرے بوئے تے کھڑیاں سی منہ اڑ کے جے میں نبی وال میلی اکھ بھی کردا تے انہاں اٹھانے مینوں منہ چ پا لینا سی اللہ دسنا چاہندا ہے کہ جڑا میرا نبی ہے جدے وال جاوے میں دشمن تے روب پیدا کر دینا ہے ایک مہینے دی مسافت تے نبی پاک کون تے اللہ دشمن تے روب پیدا کر دینا ساری دنیا ویکھ دی پئیے چند شہر مدینے چڑھیا پڑھو ساری دنیا ویکھ دی پئیے چند شہر مدینے چڑھیا اقرا سارے حضور دی نعت پڑھ لو ساری دنیا ویکھ دی پئیے چند شہر مدینے چڑھیا سن دوزخ ساڑ نہیں سکدی اسکل من بید بن کملی والے دا یار میاں گل پاکل میں دا ہار میاں گل پاکل میں دا ہار میاں انو دم دم نال پکار میاں انو دم دم نال پکار میاں اے نام نبی نال جڑیا ساری دنیا ویکھ دی پئیے چند شہر مدینے اچھا یار حضور دے چند بیٹھے جے قسمیں تسی تے کندہ ہلا دو جے تسی پڑھن لاپو نا دلوں حضور دی محبت پڑھو یار ٹھنڈ پوے پترو رولا نہ پاؤ تے گال سنو نا پترو نا ستاؤ مینو مولویوں نہیں ستائی دا پتر کار ماما نستون دے تے مولویوں نستون دے جے ساری دنیا ویکھ دی پئیے چند شہر مدینے ساڈا مرشد سونا عربی ہے ساڈا مرشد سونا چلو ابھی مل کے پیار نہ پڑھنا دھیان نہ پتر سپرے اوہو جی نہ کری ساری سوجن پاویں
ڈر ہی آتا ہے ساری دنیا ویکھدی پئی ہے چند شہر مدینے حق صحیح گل ہے بسا جی کر دیں نے سو جاندی بس مل کے پڑھنا ہے ساری دنیا ویکھدی پئی ہے چند شہر مدینے اوے انگریز نو کہو تیری انگریزی پانڈے چ پوے ساڈا مرشد سونا عربی ہے ساڈا مرشد سونا ہے فرانس دے کتے نے پونکیا ہے تے کتا پونک پونک کے تھک گیا ہے گٹریا جرمن شیپرڈ روڈ ویلر بگیاڑی پینٹر کتا پونک پونک کے تھک گیا ہے تے چاند دی چمک چ فرق نہیں پیا چاند کل بھی چمکدا چاند اج بھی چمکدا تے چاند اج دا سب چمکدا ہی رہنا ہے ہاں جی ساڈا چاند اس عمر چ چمکدا نہیں پیا اللہ عمر چ برکت پائے کہو آمین دے اللہ جے ساڈا مرشد سونا عربی ہے ساڈا مرشد سونا سارے پڑھنا ہے ساڈا مرشد سونا عرب یار ہونا چھنک میرے نظرہ لگ جائے گا نہ کر بس ساڈا مرشد سونا عربی ہے گلے نو پہ گیا بس کر یار بند کر ساڈا مرشد سونا عربی ہے پڑھو ساڈا مرشد سونا یار ایک نال مل کے بس کر یار پتر ناکڑوں چڑھ گئی ساڈا مرشد سونا عربی ہے پڑھو ساڈا مرشد سونا او دے جانا کوئی دردیے ساری دنیا مرشد پھڑ دیے اسا مرشد چن کے پڑھیا ساری دنیا ویکھ دے پئیے چند شہر مدینے چڑھیا پئیاں مکے وچ دہائیاں نے پئیاں مکے وچ دہائیاں نے پئیاں مکے وچ دہائیاں نے دائیاں لین نبی نو آئیاں نے دائیاں لین نبی نو آئیاں نے آئیاں کئی ہزاراں دائیاں نے آئیاں کئی ہزاراں دائیاں نے دائیاں لین نبی نو آئیاں نے پر اس دائی نے شانہ پائیاں نے اینو پیغمبر انقلاب کہندے پر اس دائی نے شانہ پائیاں نے جس سونے نبی نو پھڑیا ساری دنیا ویکھ دی پئیے چند شہر مدینے چڑھیا اچھا یار حضور دی نات تے سارے بولو ساری دنیا ویکھ دی پئیے چند شہر مدینے چڑھیا تھوڑا کی نام سی میرا عبداللہ چند میرا مکن سارے پڑھنا سرور آ جائے اے جڑا میں شعر پڑھن لگا ہے نا میری گل لکھیا جے دھیان نال اے شعر تے میں تانوں ایک دفعہ بھی نہیں کہنا کہ سبحان اللہ کہو قسمیں لکھ لو تے آنا چیلنج ہے منو اللہ تے انہا یقین ہے لفظ امید نا اللہ دے بارے کیا کرو امید چ شک ہوندا ہے یقین چ شک نہیں ہوندا اللہ دے بارے جدوں بھی گل کرنی تے لفظ یقین نال کرنی کئی بندے کہندے نے یار سانو اللہ تے امید ہے نہیں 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 امید دے وچ شک ہوندا کہ کی پتہ ہونی ہے کہ نہیں جدو یقین دا لفظ آجے پھر بولو شک رہندا کبھی یہ مسئلہ تانوں میں دستا یاد رکھو گے نا انشاءاللہ کہ اللہ دے بارے جدو بھی کہنا مینو اچھی بولو کی کہنا مینو اے لفظ ہے ضرور کئی بندے کہتے ہیں یار مینو اللہ تے بڑی امید ہے تے امید چوندا شک کہ پتہ نہیں ہونا ہے کہ نہیں اللہ دے بارے لفظ یقین ہی بولنا کہ مینو میرے اللہ تے اے لفظ انشاءاللہ کی معنی ہے کہ اگر اللہ نے چاہا تو پھر جدو اللہ چاہ لوے تو کوئی روک سکتا ہے اچھی بولو وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ اے اللہ نے کیا جدو میں شعر پڑھنا جے نا تو اس نام نے جدو میرے ہونٹا تو نکلنا ہے تو میرے کو لکھا لو پکے ہو لو جڑا کدی بھی نہیں نہ بولیا وہ دی روح بھی بولے گی تجھے کہو گا شعر کیسا ہے
وہ نام میرے ہونٹاں تو جدو نکلنا نا تانوں آپ پتہ لگ جانا تے پوری مسجد گونج جانی مینوں اپنے پرائے بھل گئے نے مینوں اپنے پرائے بھل گئے نے لکھاں دید تیری نو رول گئے نے لکھاں دید تیری نو رول گئے نے بوئے جنتا والے کھل گئے نے بوئے جنتا والے کھل گئے نے جد نام محمد پڑھیا میں تانوں کیا سی نا بھی اس نام نہ تانوں پیار ہی پڑھا ہن میں جو دوبارہ پڑھا نا اس تو اچھی آواز آوے مینوں اپنے پرائے بھل گئے نے مینوں اپنے پرائے بھل گئے نے لکھاں دید تیری نو رول گئے نے بوئے جنتا والے کھل گئے نے جد نام محمد پڑھیا ساری دنیا میں اللہ دی قسم مصطفیٰ نو اللہ نے شان کیسا بخشیا ہے ذرا شعر سنیا جے دھیان نال کملی والے محبوب نو اللہ نے پیغمبر انقلاب بنایا ہے آؤ مسلمانوں لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ اللہ نے اپنے نبی نو ماڈل نمونہ بنایا ہے عرض کرتا پیا میراؤ تمہیں ذرا دھیان نہ سن لاؤ میری یہ بہنیں تمہیں دھیان نہ سن لاؤ اللہ بڑیاں ایمان والیاں نے میرے نبی نو اللہ نے کیسا انقلاب والا پیغمبر بنایا ہے 1.25 لاکھ نبی آئے نے جنت دا دروازہ نہیں کھلے گا مگر جدو کملی والے دی باری آئے گی میرے نبی دروازہ کھڑکان کے اندروں آواز آئے گی کون ماننتا تسی کون ہو اینو پیغمبر انقلاب کہندے نے آج سب تو پہلے آن والے نبی پیچھے کھڑے نے تے سب تو پیچھے آن والا نبی اگے کھڑا ہے تے دروازہ کھلان گے میرے نبی کریم کہیں گے میں محمد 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 آمنا دا جایا جلدی کھول دروازہ میں سارا لاہور نال لے آیا صلی اللہ علیہ وآلہ وسلم حضور دی آل نو لازمی شامل رکھیا کرو آل محمد دے درود لازمی پڑھیا کرو بائی پاس نہ کریا کرو آل صلی اللہ علیہ وآلہ وسلم نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کہیں گے میں محمد آمنہ دا جایا جلدی کھول دروازہ میں امت نال ہائے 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 تے 120 صفحہ ہونیاں نے ٹوٹل جنتیاں دی کنیاں تے اینو پیغمبر انقلاب کہندے نے کہ آیا سب تو پچھے تے لنگیا سب تو اگے 80 صفحہ نبی پاک دی امت دیاں ہونگیاں تے 40 صفحہ دوسرے نبیاں دیاں ہونگیاں ٹوٹل 120 صفحہ جنتیاں دیاں وچ جنتاں دے عجب نظارے ہونگے بیٹھے جنتی پلنگاں تے سارے ہونگے او سونے دیا تارن شنگارے ہونگے اوہ ملے گا جو سوچا دے اشارے ہونگے انہاں کھانے آندے زیکے بھی نہارے ہونگے اوہ ملے گا جو سوچا دے اشارے ہونگے بابا کوئی بھی نہیں جنت ویچ جا سکے گا آجا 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 چل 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 بیجے بیجے آیا بابا کوئی بھی نہیں جنت ویچ جا سکے گا میں شیر اگلا پائی چھیتی پڑھنا ہے
کدے تایا دا ہے تے نا آکے بھی جے بابا جانا کوئی نہیں سانو بایا کیوں ہی تھی ہاں بھئی میں شعر چھیتی پڑھن بابا کوئی بھی نہیں جنت وچ جا سکے گا 33 سالان دے سارے ہی کوارے ہونگے اونا کھانے آندے ذائقے بھی نہارے ہونگے اوہ ملے گا جو سوچا دے اشارے ہونگے او سونے دیا تارا نہ شنگارے ہونگے جدو بیٹھا گے تے واجل لشکارے ہونگے اللہ جنہیں بیٹھے نے نصیب فرما دے انہیں بندے وعدہ کر دے کہ ماڑا بندہ تڑے بوئے دے چل کے آئے تو دے کام کرن جانا ہے نبی پاک دے طریقے تو سانو ملے ہیں نا کہ کافر بھی ہوئے تو دے کام جانا ہے لازمی جانا ہے تاکہ انہوں پتہ لگے جو دکان دے اندر ہوئے اوہ دے وے بیچارہ کتھے دے وے تینو لال محمد تے کولے ویچن والا تو جو بھئی توجہ رکھو گال سنتے ہیں وہ لال شرٹ ادھر تیان میرے بڑا ادھر کی ہے گا ویکھ لا ادھر تبدیلی آگئی ہوا تھا ادھر ویکھ میرے التیان کوکلا شبہ کی جمعرات آئیے مگے آئیے تو وام دی شامت آئیے کیوں والی روٹی کھانیوں کی ہوئیے تایا چاہ کی پکاوان لوگ کو چینی مہنگی ہوئی ہے کتی کوئی خطا جڑی اگے آئی ہے کوکلا شپا کی جمعرات آئی ہے مگیائی تو وام دی شامت آئی ہے جڑا نا بولے ان دی بھی شامت مگیائی نہ لاوے انہوں مگیائی دی مار بچے کوکلا شپا کی جمعرات آئی ہے مگیائی تو وام دی شامت آئی ہے روٹی پوری کریے یا بیل تاریے روٹی پوری کریے یا بیل تاریے دسو کیڑے کھوے چھال ماریے روٹی پوری کریے یا بیل تاریے دسو کیڑے کھوے چھال ماریے سوچ سوچ وال اڈے جی میں ٹینڈ کیتی نائیے کوکلا شپا کی جمعے کبھی میں ایک تا نسخہ دس دینا مہنگائی کیویں مک سکتی کسے حکومت کو مہنگائی نہیں مکنی ساڑھے وڈے 100 روپیے تولا سونا تے 100 روپیے مجھ کنے 100 دا تولا سونا تے 100 دی مجھ سی تے ہون 1.25 لاکھ نو سونا ہے 1,12,000 ہو گیا سنیارے کول بیٹھے چلو تاڑی مزدوری پا کے 1.25 لاکھ ہی بن جاندہ ہے پھر تو 1.5 بن جاندہ میرا چانے اللہ کاروبار چ برکت پا اچھا بھی ہون 1.25 لاکھ نو ہو گیا چلو جی کدی مہنگائی کٹی ہے ساڑھے بچے پاویں 1.5 لاکھ نو پاؤں 2 نو پاؤں میں تا نسخہ دستا میرے وقتاں جنا چوانی دے 8 توتو آندے سی توتو سمجھ دے وہ پاپڑ جنہوں سلانٹیاں سلونٹیاں کہنے لگ پہ اسی پاپڑ لے لینے تے کھانے وہ ایڈاڑے لمے پاپڑ ہوتے سی ہوندے تے سلانٹیاں نے نا ایڈاڑیاں وہ پاپڑ ہوتے سی میں تا نسخہ دسنا بھی کسے حکومت کو لو مہنگائی نہیں مکنی میں تا نسخہ دسن لگا ہے مسجد تو جمعہ پڑھ کے نکلو بازار چو دکان بند کر کے نکلو تے اگے 5,000 دا نوٹ پیا ہوئے نا تو پھڑ کے اعلان کرا دیا جو بھی پائی جی دا ہے گل ہے جو اللہ تیرے تھوڑے رزق جو برکت بہت ہی پا دے گا ہسی یہ کام کر دے گی تو جدو یہ کام نہیں کرنا تو پھر برکت کتوں پہنی تو میرے دوستوں میرے بزرگوں اپنے اندر بات شامل کر لو اس کا وقت گھنٹہ ہو گیا ہے 1:15 ہونا رہا ہے انشاءاللہ پھر بدی موقع ملیا تے گفتگو کرانگے اللہ سانو حاضری نصیب فرمائے الحمدللہ رب العالمین سویرے زور والے میں کانے مین بازار چ انشاءاللہ گفتگو کرنی
ربنا آتنا فی الدنیا حسنۃ اتھے ماں دی شان سناواں ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ اللہ جتنے آئے نے سب دانا قبول فرما، مولا پریشاناں دیاں پریشانیاں دور فرما، اللہ اپنے محبوب دی سچی محبت عطا فرما۔ مولا تیرے نبی نے بنا لالچ تو لوکاں دے کام کیتے نے، سانو بھی ایک دوسرے دے